امام بصیری بھی فرمائے بیٹھے کہ سونے دی مزار پر انوار دی جائیں مٹی مبارک چوم گی دیئے یا سونگ گی دیئے اس نو دنیا دی کہیں خوشبو دی لوڑی نہیں پئی آمنہ دلال نو رب تبارک و تعالیٰ نے اتنا مقام اور مرتبہ عطا کیتا اور گل چلیے بیٹیاں تو رب تبارک و تعالیٰ حضرت شعیب علیہ السلام نو دیکھ گنو حضرت شعیب علیہ السلام نو اللہ تبارک و تعالیٰ نے تمام دی تمام بیٹیاں عطا کی تھیں لیکن آج سارے گھر دے وچ دو بیٹیاں ہو ونین اسا کتنا پریشان ہو ویندے ہیں عورت نو ٹارچر کریں ہیں پریشان کریں ہیں سونا تے ارشاد فرمائے دے بیٹھے کہ میں نو سونے دے فرمانے والی شان نے سونا دعا نہیں منگ دے بیٹھے کہ اے مالک میرے تے راضی تا تھی میں نو عطا فرما کیا عطا فرماونا چاہنا ہے سادے لفظاں دے نال عرض کردا پیاں تے رب تبارک و تعالیٰ نے پہلی اپنی حضور صلی اللہ علیہ وسلم نو شہزادی عطا بھی فرمائی تے شہزادے بھی فرمائی لیکن پہلے شہزادی عطا فرمائی اور سونے دا فرمان ہے سونا فرمائے دے بچی نو جس میں پیدا کرے نا زمین دے ہوتے آندے رب فرمائے دا بیٹھے کہ جس میں بچی نو پیدا کرے نا ماں باپ دے گھر دے اندر جنم گھن دیئے پیدا ہوئے دیئے رب تبارک و تعالیٰ فرمائے دے بیٹھے بس میں اپنے غیبان خزانے تو تے کو عطا کرے نا اور نال ہی سونا فرمائے دے بیٹھے کہ رب تبارک و تعالیٰ ارشاد فرمائے دے اگر میں کہیں مرد کو ایک بچی بھی عطا کی تھی دو نہیں ترے نہیں ایک بچی بھی عطا کی تھی اس نے صحیح طریقے دے نال اس دی تربیت کی تھی حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ آپ تے اسوہ حسنہ دسائے اس دی تربیت کی تھی کون فاطمہ آخری ویلے جنتی عورتاں دے سردار ان یارا عورتاں نو بھی تا سوچنا چاہیے اپنے شوہران دے بارے حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ آخری لمحات دے اندر حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ارشاد فرمایا اے علی میرے ہوتے راضی تھی بنائے اور علی کیا عرض کریں دے بیٹھیں فرمائیں دے بیٹھیں کہ اے فاطمہ آپ محبوب علیہ السلام دی لخت جگہ نور نظر ہو کتنی سونے دی بارگاہ دے اندر میری شکایت نہ لوائے انہاں دی یہ محبت دا عالم اور انہاں دی عقیدت دے محبت دا یہ عالم ہے کون فاطمہ آخری لمحات ہیں آپ اپنی شوہر نو فرمائیں دے بیٹھیں کہ میری میت مبارک نو رات دے ویلے گھن کے بنائے جنت البقیع دے اندر وجہ پوچھی گئی تو وجہ کیا ہے آپ یہ شاہ فرمائیں دے کہیں کوئی اتنا بھی پتہ نہ چلے کہ محبوب علیہ السلام دی شہزادی دی قد مبارک کتنی اے عالم پردے دا اے شرم و حیا دا اے عالم ہے رب اپنی اولادہ نو سونا ارشاد فرمائے دے بیٹھے رب فرمائے دے ایک بچی ہے پہلے اپنی بچی نو عطا کر وقت بعد جا اپنے بچے نو عطا کر رب تبارک و تعالیٰ ارشاد فرمائے دے جس نے ایک بچی دی ہوئی صحیح طریقے دے نال پرورش کی تھی سونا ارشاد فرمائے دے بیٹھے قیامت علی دن تک دور درے جنت دے در بیچ اوندہ دے میرا محل کٹھے ہی میں ہو سی بچیاں نو عورتاں نو رب تبارک و تعالیٰ نے اتنا مقام اور مرتبہ عطا کی تھے اور رب تبارک و تعالیٰ نے اگر انہوں نے مقام اور مرتبہ عطا کی تھے